میں این مقابلے دی دور وچ کہنا ہم میں کو اچ دی پہلے دساری تانے بے ظفر صاحب تے تساں ویلے راسو چھوٹے شعراء دی حوصلہ افزائی واسطے اساں فرسٹ سیکنڈ تھرڈ انعام رکھیندے پے ہیں. ماشاءاللہ. محمد بلال وارث صاحب. محمد بلال وارث. زبان دے لے ساں میں چپ دے تالے تو میری چپ دی سریر دیکھی. زبان دے لے ساں میں چپ دے تالے تو میری چپ دی سریر دیکھی. میں فرض سارے ادا کرے ساں خلیل والی تعبیر دیکھی. اور میں دیسا اکبر جوان قاسم تے دیسا غازی جہویر دیکھی. میں کربلا دی زمین اتے کوہے سا بچڑے صغیر دیکھی. اکبر دے سینے چکڑ دے برچی جلے میں کربل میدان کھڑساں. حسین واہ واہ تو داد دے سے جلے میں ساگیں قرآن پڑھساں. اور پیاسی دھرتی اے کربلا دی میں پیاس تیلی بجھاون آیا. پیاسی دھرتی اے کربلا دی میں پیاس تیلی بجھاون آیا. تو تا قیامت آباد راسے میں جھتے کو وساون آیا. اور کرے سی دنیا طواف تیرے میں رتبے تیرے ودھاون آیا. میں تن 72 کوہات تے کو لہو دے ساغر پلاون آیا. اور خلیل ڈٹھا خواب جیڑا او خواب دی تعبیر میں ہاں. زمانہ میں کو حسین آدھے علی دوارت شبیر میں ہاں. اور جائیں پھول اصغر جائیں وار دیتے نانے دے دین مبین ہوتے. جائیں پھول اصغر جائیں وار دیتے نانے دے دین مبین ہوتے. حیران ہے سوچ زمانے دی اندے وصف ایمان یقین ہوتے. اور دھڑ دھرتی تے گل گل تو انج سر سجدہ ریز زمین ہوتے. ڈٹے خون حسین دا دھرتی تے آئے زلزلہ عرش برین ہوتے. اور گل گل تو انج دھڑ دھرتی تے سچ سوچ دیان تو انج نہیں تھیا. جو آکھے رب اوہ نال ادب رب دے فرمان تو انج نہیں تھیا. اور میدان کو دیکھ تے کئی کم گئے او دیکھ میدان تو انج نہیں تھیا. سر وارستان تو انج تھی گئے حسین قرآن تو انج نہیں تھیا. اور ہر سانسیں تے سلوات پڑھے کرے لعنت شمر لعین ہوتے. ڈٹھے خون حسین دا دھرتی تے آئے زلزلہ عرش برین ہوتے. جناب غلام فرید کیسر صاحب. میرا مالک بے نیاز ربا چاہن انداز اٹھان دے. میرا مالک بے نیاز ربا چاہن انداز اٹھان دے. اڈو اہدی اوے کر دے داں جی میں پاک محمد چاہ دے. ایڈو سامنے تیڈے کشتے پن اندے گھوٹ میٹھے مس لہ دے. ہے کیسر بوسا گاہ ہوندی تے شمر دا خنجر پیا وہاں دے. میرا مالک بے نیاز ربا جو کرے تیرے واسے. میرا پاک حسین جو کربل وچ گھن آیا سب اس کاسے. وچ کچھ کیسر معصوم بھی ہن کچھ گھوٹن لہدی مسے. ایک ہاٹ دھوپے تے جنگ لڑنی بیا نال ڈٹو بھوک تاسے. ایدہ جواب کہ ٹھیک کے بارے میں بار دیتے نے سوچو دیتا مقام کیا ہے. کہ ٹھیک کے بارے میں بار دیتے نے سوچو دیتا مقام کیا ہے. حسین امتحان پاس کیتے میں رکھا ہوں گا انعام کیا ہے. رکھتے گانے اے بخت قاسم میں نکڑا ہوں کو سلام کیا ہے. اعراض دی گل نوے سمجھ دے فنا کیا ہے دعام کیا ہے. اعراض دی گل نوے سمجھ دے فنا کیا ہے دعام کیا ہے. فرشتے سارے تے انبیاء کو دکھاونی ہم سریر ہی دی. فرشتے سارے تے انبیاء کو دکھاونی ہم شریر ہی دی. ولائے آنکھوں میں ہی دا حق ہے ساری جنت جاگیر ہی دی. ولائے آنکھوں میں ہی دا حق ہے ساری جنت جاگیر ہی دی. بے واسنا حاوی پیر میرا تے کو آجے ہاں میں دس دیں دا. رب پاک ہی نے امتحان جڑا ہے پیارے کو بھوک دس دیں دا.
میرا پاک حسین کے منگدا چا رب کر پانی یک لس دے دا جیندی کیسر تاں گھچ کوثر ہے اے پانی کیا چا سکے دا جیندی کیسر تاں گھچ کوثر ہے اے پانی کیا چا سکے دا تے ہن ترہم تے کو سودھنی کتنا خرچہ تھے یہ رب دے دین مبین اٹھے سید گلشن لٹوا سارا سید گلشن لٹوا سارا لایا تورا ہے دین اٹھے نہ فلک زمین جبل چاہتا نہ فلک زمین جبل چاہتا او بار ہی اپنے گل لاتا اے سر دے ون تو نی چکیا اون وعدہ اولین اتے جب اللہ تعالیٰ نے اپنی امانت پیش کی تھی کو کون چیسی نہ زمین چاہتا نہ پہاڑ چاہتا نہ آسمان چاہتا حضرت ان سکنا کیا میں حاضر نہ فلک زمین جبل چاہتا او بار ہی اپنے گل لاتا اے سر دے ون تو نی چکیا اون وعدہ اولین اتے بیا ہر کوئی خاک نشی تھی گیا پر اصغر جھولی تھاباں تھے بیا ہر کوئی خاک نشی تھی گیا پر اصغر جھولی تھاباں تھے کھٹ پوندے چشمے ایڑی تو کھٹ پوندے چشمے ایڑی تو جے ڈیندا مار زمین ہوتے کھٹ پوندے چشمے ایڑی تو بیا ہر کوئی خاک نشی تھی گیا پر اصغر جھولی تھاباں تھے کھٹ پوندے چشمے ایڑی تو جے ڈیندا مار زمین ہوتے اصغر اکبر عباس بھیرا اصغر اکبر عباس بھیرا قاسم تے اون محمد سب رب منگدا ہے شاہ دیندا ہے رب منگدا ہے شاہ دیندا ہے نی آیا شکن جبین تے سب اسکس رب دے راہ دیتے سب اسکس رب دے راہ دیتے جڑا سید خود کو پیش کیتے ڈٹے خون حسین دا دھرتی تے ڈٹے خون حسین دا دھرتی تے اے زلزلہ عرش برین ہوتے سب اسکس رب دے راہ دیتے جڑا سید خود کو پیش کیتے ڈٹے خون حسین دا دھرتی تے اے زلزلہ عرش برین ہوتے کیسر سید تا پاس تھیا قاتل دا ستیا ناس تھیا اندے نعرے روز قیامت تک وٹھی لعنت سمر نہیں ہوتے ڈٹے خون حسین دا دھرتی ساجد حسین ساغر صاحب ساجد حسین ساغر تمام حاضرین کو فقیر دی طرفوں السلام علیکم میری خوش بختی کہ اتنا صاحب علم لوگاں دے اندر فقیر کو سبق سناون دا موقع ملے میں سیدہ پاک دی بارگاہ دے اندر حاضری لاتے والا پڑھائی میں پنج تندہ جڑھا ہے نوکر پنج تندہ جڑھا ہے نوکر اندے سر تے سایہ تے چھاں ہے زہرا پنج تندہ جڑھا ہے نوکر اندے سر تے سایہ تے چھاں ہے زہرا سکھایا سجدہ حسین کو جائیں او پاک ہستی لانا ہے زہرا سکھایا سجدہ حسین کو جائیں او پاک ہستی دا نا ہے زہرا اور دین حق دی پناہ حسین حسین سائیں دی پناہ زہرا نبی دے وی ہے جگر دا ٹکڑا شبیر و شبر دی ماہ زہرا جبریل جیندے ہے درد نوکر سجوی ساگر حیا کریں دے اے پاک زہرا دا پاک گھر رے جیندی سنا خود خدا کریں دے اے پاک زہرا دا پاک گھر رے جیندی سنا خود خدا کریں دے اور صحرائی صاحب جا جا فرونیت ہے جا جا یزیدیت جا جا فرونیت ہے جا جا یزیدیت رب سائیں جگہ دے ساڑے
موسیٰ ضمیر کو مسلم کتے ہے برپا ہر جات کربلا دھرتی تے بھیج ولدہ مولا شبیر کو اور ہر شے تے تو ہی غالب مولا میرا ایمان ہے بے جرم پہ مریندن دھرتی تے تیرے بندے مسلم تے ڈاہ رسوائی کفر دے کہر وچ فریاد ہے اے دھاں ہے سمیع البصیر کو جا جا فرعونیت ہے جا جا یزیدیت اور مسلم کو ہیندے پہ ہیں مسلم کو ہوش کہیں نہیں اے بے حسی پوچھی سی یوم حساب وچ رب اولائے پوچھ سی کیویں حیات گزری دے سوں جواب کیا ول رب قدیر کو اور ہر جا کفر دی شاہی مسلم ہے قید خانے جیڑھا چا سچ علاوے اوہو کہر دے واتے حجر و شجر دی سن دی میری اے التجا ہے ول بھیج دے ای بھوئتے زینب دے ویر کو جا جا فرعونیت ہے جا جا یزیدیت اور اے زندگی اساڈی ساڈے اتے ایک قرض ہے جذبہ جہاد ہون ہر امتی تے فرض ہے حیدر دا مار نارا مشرق کو دیکھ کمبدا کافر نہ روک سکسی تیری شمشیر کو جا جا فرعونیت ہے جا جا یزیدیت اور واضح قرآن وچ رب اکبر دسائے ہر مومن دا جذبہ جہادی ہوئے لمن یقتلو فی سبیل اللہ پڑھتے دیکھو ساغر کی دی تفسیر کو جا جا فرعونیت ہے جا جا یزیدیت اور طرح مصرع دیتے ایک مسدس کربل دا جائے میدان ڈٹھا کربل دا جائے میدان ڈٹھا اصغر دے گل جائے تیر ڈٹھے کربل دا جائے میدان ڈٹھا اصغر دے گل جائے تیر ڈٹھے جائے ڈٹھا غازی بن باہی مقتل وچ کسدا ویر ڈٹھے اور دارائن ہے جیندے قبضے وچ انہیں ہتھیں وچ زنجیر ڈٹھے سجاد دی اکھ تو وہندے ہن اسمان لہو دے نیر ڈٹھے کھڑا خود اسمان اج رات روندے اے منظر دیکھ زمین اتے ٹھٹھے خون حسین دا دھرتی تے اے زلزلہ عرش برین اتے ٹھٹھے خون حسین دا دھرتی تے اے زلزلہ عرش برین اتے آج عشق خدا ازمیدہ پہ کسدہ محب زمین اتے آج عشق خدا ازمیدہ پہ کسدہ محب زمین اتے ڈھٹھے خون حسین دا دھرتی تے اے زلزلہ عرش برین اتے اور یوسف نی شکل محمد ہے یوسف نی شکل محمد ہے جیندی لاش کو جھولی پئی بیٹھے کل ہور ملک حیران کھڑن صبریں دی بے خفرین اتے اور ہے علم دا باب علی مولا ہر باب کتاب ہے ابن علی ہے علم دا باب علی مولا ہر باب کتاب ہے ابن علی ہی نسب دی نسبت سارے کو ہر شرف شبیر دی شین اتے آج عشق خدا ازمیندہ پہ اور ہے غازی مظہر حیدر دا اندے زور دا شور زمانے وچ ہے غازی مظہر حیدر دا اندے زور دا شور زمانے وچ جائے کھڑ میدان ہلا چھوڑے اندی جرت دیکھ سفین اتے ہے غازی مظہر حیدر دا اندے زور دا شور زمانے وچ جائے کھڑ میدان ہلا چھوڑے اندی جرت دیکھ سفین اتے اور تس راز ہی سہیں بے وس نہ ہن تس یار رضا وچ مس ای تھی تس راز ہی سہیں بے وس نہ ہن تس یار رضا وچ مس ای تھی مس لہندے گھوٹ کو ہی بیٹھے آیا فرق نہیں این یقین اتے آج عشق خدا ازمیدہ پہ کشتہ محب زمین اتے اور مقطع ہے جو نی قد کونین دا پوج سکدا شبیر پڑھے قرآن جتھا نی قد کونین دا پوج سکدا شبیر پڑھے قرآن جتھا محشر تیں ساغر نام اٹھسی ہے موہر محمد دین اٹھے آج عشق خدا آزمہ اساں مقابلے دے دور کہن سے بہرحال
ایک ربائی سماعت فرماؤ جو علی تے زہرا دے باغ دے پل، علی تے زہرا دے باغ دے پل تھے جگ معطر کمانے کہنی، علی تے زہرا دے باغ دے پل تھے جگ معطر کمانے کہنی، ایک کل بہشتیں دے بادشاہن غریب مفلس نمانے کہنی، علی تے زہرا دے باغ دے پل تھے جگ معطر کمانے کہنی، ایک کل بہشتیں دے بادشاہن غریب مفلس نمانے کہنی، تاریخ شاہد ہے پر منیران چمن دی ملکہ زہرا آکھے، حسین او تونی آنکھ نہیں کھولی نبی سے جے تئیں الانے کہنی۔ اور میراج دیا وچ کربلا نور العین کو، میراج دیا وچ کربلا نور العین کو، خود اللہ روبرو ملا زہرا دے چین کو، میرا حسین کیا نہ کر سکدا منیرانا، سجدہ جو ہی میں سجدہ ہا مولا حسین کو۔ اور وطن دا شاہ تھی وطن کو چھوڑے تے تھل سہاوے او کون ہو سی، وطن دا شاہ تھی وطن کو چھوڑے تے تھل سہاوے او کون ہو سی، تے بال ایانے ہتھاں تے چاکے ودا کوہاوے او کون ہو سی، اور جوان بچڑے دی لاش چاوے تے ہنج نہ ڈاوے او کون ہو سی، این سر کو سجدے دے وچ کٹا کے قرآن سناوے او کون ہو سی، او دین اسلام دا مسیحا نبی دا وی عین بین آہدن، یہ ہو جائیں ہستی کو دنیا والو امام حضرت حسین آہدن۔ جہان کی میں وسار سکدے احسان جیڑے حسین کیتن، کہیں نہیں جھے پیالے پیتے جھے پیالے حسین پیتن، جہان سارے دے زخم کھاتے جہان سارے دے زخم سیتن، حسین ہر جاتے کہیں میں آج دیں، حسین سارے میدان جیتن، حسین زندہ تے زندہ راسی، حسین واگو کوئی نہ آسی، حسین کو کوئی مٹا نہیں سکتا، جیڑا مٹے سی وہ خود نہ راسی۔ اج دے سونے کٹ دے حوالے نال جیڑا جو پروگرام چلدا پے کل شیر سماعت فرمے سو، میں مقابلے دی دورے چ کہنا ہم میں کو 8 دن پہلے دساری تانے بے ظفر صاحب تے تساں ویلے راسو چھوٹے شعراء دی حوصلہ افزائی واسطے اساں اے فرسٹ سیکنڈ تھرڈ انعام رکھیں دے ہیں تاں شیر سن سو، جو ڈھٹے خون حسین دا دھرتی تے اے زلزلہ عرش برین ہوتے، توجہ کرے سو، ڈھٹے خون حسین دا دھرتی تے اے زلزلہ عرش برین ہوتے، کہیں حال حلالی نہیں بھولنا شبیر دا تھورا دین ہوتے، قرآن مکمل تھی دہا جڑا باندے ہن سائیں زین ہوتے، کوئی قرض چکا نہیں سکدا سائیں تھے خرچ جو دین مبین ہوتے، کھڑے داد فرشتے دیندے ہن کم سن اصغر دے سین ہوتے، ریا اور پئی خلقت روز بھی جیندی ہے لکھ لانت شمر لین ہوتے، وچ خلد حسینی سب ویسن ہے گال ایمان یقین ہوتے، دیتے پاک محمد بوسے ہن شبیر دی پاک جبین ہوتے، ڈٹے خون حسین دا دھرتی تے اے زلزلہ پاک عرش بری